اللہ خالق کائنات نے اپنی لارب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا۔ اللہ خالق کائنات نے اعلان فرمایا جدوں تیانوں اللہ دا فضل مل جائے، اللہ دی رحمت مل جائے، ایدے تے تسی کی کرنا ہے؟ خوشی منانی ہے۔ مسکرا کے بولو کی کرنا ہے؟ میلاد دی محفل ہے، ایدے اندر خوش ہو کے بیٹھنا چاہیے ہے۔ اللہ دا فرمان ہے جدو تیانوں اللہ دا فضل مل جائے، اللہ دی رحمت مل جائے، اللہ دا فضل مل جانتے، اللہ دی رحمت مل جانتے، پھر خوشی کرنی ہے۔ پھر کی کرنی ہے؟ بولو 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 کی کرنا ہے؟ پھر خوش ہونا ہے، پھر خوشی کرنی ہے۔ اللہ دی سب تو وڈی رحمت بھی تیاڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی مقدس مطہر ذات اور اللہ دا سب تو وڈا فضل بھی مصطفیٰ دا اس دنیا تے آ جانا ہے، لجپال دا اس دنیا تے تشریف لے آنا، تیاڈے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا اس جہان تے آ جانا، اے اللہ دا سب تو وڈا فضل ہے۔ بولو اللہ دا سب تو وڈا فضل بھی مصطفیٰ دی ذات ہے، اللہ دی سب تو وڈی رحمت بھی مصطفیٰ دی ذات ہے۔ اس فضل تے اس رحمت تے خوشی مناؤن دا حکم ہے کہ تسی خوشی منانی ہے، خوش ہونا ہے۔ اللہ نے تے نبیاں نو اس انتظار دے اندر پا دیتا بھی اے نبیوں تے رسولو اے انتظار کر دے رہنا، جدوں میرا نبی آ جائے تسی اپنیاں کتاباں چھڑنیاں نے، اپنی حکمت چھڑنی ہے، میرے مصطفیٰ دا کلمہ پڑھ لینا۔ بولو کی کرنا ہے؟ میرے مصطفیٰ دا کلمہ پڑھ لینا۔ حالانکہ اللہ عالم الغیب، اللہ دا قرآن بیان کردہ اس بات نو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ اللہ دا قرآن ہے، اللہ قرآن دے اندر اس بات نو بیان کردہ ہے کہ تسی جدو تیانو کتاب و حکمت مل جائے پھر تسی اپنی کتاب نو چھڑنا ہے، اپنے کلمے نو چھڑنا ہے، اپنی رسالت نو چھڑنا ہے، تے تسی میرے آخری نبی دا کلمہ پڑھنا ہے۔ حالانکہ اللہ عالم الغیب ہے، اللہ نو پتہ ہے کہ میں کسے نبی دے دور دے اندر بھیجنا نہیں، میں کسے نبی دے دور دے اندر، بولو میں کسے نبی دے دور دے اندر مصطفیٰ نو بھیجنا نہیں، لیکن پھر بھی اللہ نے سارے نبیاں تے رسولاں نو مصطفیٰ دے انتظار چھپا دیتا، سارے نبیاں تے رسولاں نو اس انتظار چھپا دیتا، سارے نبی تے رسول اے انتظار کر دے رہے پی سونا آئے گا، سونا بولو بولو سونا آئے گا۔ سرکار دے میلاد پاک دی محفل میں میلاد تے اگے آ کے بات بیان کراں گا۔ حضرت شیش علیہ نبینا علیہ السلام، اللہ دے برگزیدہ نبی نے حضرت شیش علیہ نبینا علیہ السلام اند کر کے جنگل دے اندر پہ جاندے نے، جس ویلے جنگل دے اندر جا رہے نے، آپ نے جنگل دے اندر کی ویکھیا بھی ایک جگہ تے لکڑاں جمع نے۔ میں سادی سادی گفتگو کر رہا ہاں، تسی میرے ورگے سادے بھائی بیٹھے ہو، اس واسطے جس ویلے حضرت شیش علیہ نبی علیہ السلام آپ نے ویکھیا بھی ایک جگہ تے لکڑاں جمع نے اور لکڑاں نو آگ لگی ہوئی ہے، لکڑاں جل رہی نے، چار چفیرے دیا لکڑاں نو آگ لگی ہے، آگ دا کام میں جلا دینا، راکھ کر دینا، ساڑ کے رکھ دینا، ہر چار چفیرے آگ لگی ہے، لکڑاں پیا جل دیا نے۔ حضرت شیش علیہ نبی علیہ السلام آپ فرماندے نے درمیان دے اندر ایک لکڑ پئی
ہی ہے جنہوں اگ نہیں لگی. بولو جنہوں اگ حالانکہ عقل اس بات نو تسلیم نہیں کر دی. کیوں بھی کر دی ہے؟ چار چفیرے اگ جلدی ہوئے, کوئی چیز وچ کار پئی ہوئے تے او جلن تو بچ جائے, او سڑن تو بچ جائے. عقل تسلیم اس بات نو نہیں کر دی. مسلمان جس ویلے حضرت شیش علی نبی علیہ السلام آپ نے ویکھیا بھی چار چفیرے دیاں لکڑاں جل رہیاں نے, لیکن درمیان دے اندر جڑی لکڑ پئی ہے انہوں اگ نہیں جلا رہی. تے نبیان کو طاقت ہوندی ہے, اللہ نے نبیان کو طاقت دیتی ہے چان تے اگ دے اندر ہاتھ پا دین, چان تے اگ دے اندر ہاتھ پا دین. حضرت شیش علی نبی علیہ السلام اینج کر کے اگ دے اندر گئے, لکڑ نو پھڑیا, اینج کر کے الٹ پلٹ کر کے حضرت شیش علی نبی علیہ السلام نے جس ویلے لکڑ نو ویکھیا تے لکڑ دے اوتے لکھیا ہے محمد. کی لکھیا ہے؟ بولو کی لکھیا ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم. حال نبی دنیا تے نہیں نہ آئے, کیوں بھی بولو حال نبی دنیا تے نہیں نہ آئے, حالے تے دوسرا نبی آیا ہے. پہلے نبی حضرت آدم علیہ السلام نے, دوسرے شیش علیہ السلام نے. حالے تے دنیا چل رہی ہے, حالے تے دنیا چلی ہے, لیکن جس ویلے حضرت شیش علیہ نبی علیہ السلام آپ نے لکڑ نو الٹ پلٹ کر کے ویکھیا تے لکڑ دے اتے نام ہے محمد, تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نام پاک لکھیا ہے. حضرت شیش علیہ نبی علیہ السلام آپ حیران ہو گئے, آپ حیران ہو کے تے لکڑ نو رکھیا سر تے. کتے رکھیا؟ بول. لکڑ نو رکھیا سر تے جلدی جلدی نال قدم اٹھا دیا ہویا کاروال واپس مڑے. جدوں کوئی مشکل آوے نا, جدوں کسے کام دی سمجھ نہ آوے, جدوں کسے گال دی سمجھ نہ آوے تے پھر گھر دے اندر دنا باپ ہوئے تے پھر اولاد باپ نہ لا کے سوال کر دیئے, باہر ٹر پیندی ہے بھی میں بات جا کے باپ نو پوچھنا آیا, میں اپنے والد محترم نو پوچھنا آیا کہ ابا جی یہ مشکل ہے, مینوں اس بات دی سمجھ نہیں, مینوں دسو اے کی وجہ ہے, اے دی وجہ کی ہے, اے دا مقصد کی ہے. حضرت شیش علی نبی علیہ السلام آپ ٹرے, جس ویلے جلدی جلدی چل دیا ہویا لکڑ سر تے رکھی, اپنے باپ حضرت سیدنا آدم علیہ نبی علیہ السلام آپ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے. مسلمان رکھنا سینے دے ہاتھ, میری بات نو سماعت کرنا. حضرت شیش علیہ نبی علیہ السلام جس ویلے اپنے باپ دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے, آ کے باپ دی بارگاہ دے اندر عرض کیتی ابا حضور آج میں عجیب واقعہ ویکھیا ہے, آج عجیب منظر پیا ویکھنا آیا. جنگل دے اندر ٹر گیا, اگ لگی سی, اگ دے نال لکڑاں پیاں سڑ دیاں سن, چار چفیرے دیاں لکڑاں جل رہیاں سن, لکڑاں نو اگ لگی سی, لیکن آ لکڑ جڑی ہے اے درمیان دے اندر پئی ہوئی سی, اینو اگ نے نہیں جلایا, اینو اگ نے نہیں ساڑیا. ابا جی اے دی وجہ کی ہے؟ میں اینو الٹ پلٹ کر کے ویکھیا ہے, اے دی تے نام لکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم. اس لکڑ نو اگ نے نہیں ساڑیا. حضرت سیدنا آدم علیہ نبی علیہ السلام آپ بول کے اپنے پتر شیش علیہ السلام نو پہ فرما دینے, اے پتر کی پیا کرنا ہے, اے اس نبی دا نا ہے جس نبی دے صدقے اللہ نے کائنات پیدا فرمائی ہے.